تے سیدہ دی جان دی وے میں سراو آ ڈاچی ویلی رکھنی ہوئے دے تے میرے محمد نو سوار کرنا ہی ہائے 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 حضور نو سوار کرنا ہے ایک میں ہی نہیں ان پر قربان زمانہ ہے پڑھو قربان ہے چلو یار مل کے پڑھو جدا نبیوں پڑھے باقی ساڑے پراؤنے نے قربان سارے مل کے پڑھو گے سرور آئے گا قربان زمانہ ہے وہ زہرا کا بابا ہے حسنین کا سارے پڑھو گے تے نات دا مزہ ہونا ہے وہ زہرا کا بابا ہے حسنین کا سارے پڑھو گے تے سرور آئے گا وہ زہرا کا بابا ہے حسنین اوہ پتر تو چھاتے موبائل لے کے بیٹھا سیدھا ہو کے بہ گئے تقریر سن تو کدھر جا گئے چوراواں کو بہ گیا ہے ویکویں چھاتے بہ گیا جا گئے وہ ظاہر لبی نات پڑھو یار مینوں پتہ لگے سرور آوے حضور دے عاشقاں چ نات پڑھ رہے ہیں اوہ مرکزی مسلم لیگ والے تسی نہیں یہ پڑھ دے سارے پڑھو مسلم لیگ والے پڑھو مل کے پڑھو پیار نہ ایک مولویاں دی مسلم لیگ ہے ایک بڑیاں دی مسلم لیگ ہے اے مولویاں دی مسلم لیگ ہے سارے پڑھنا ہے وہ زہرا کا بابا ہے حسنین سارے پڑھو وہ زہرا کا بابا ہے حسنین ہے وہ رب دو عالم کا محبوب یہ گانا ہے محبوب میرے نبی کریم تجارت واسطے جا رہے ہیں کہندی وے میسرا وے گل سن جدوں مکیوں نبی نکلے اینو ڈاچی تے بٹھا لویں تے سارے راہ ویندا جائیں میرے محمد دی چال تے ڈال ویکھدائیں سارے راہ ویکھی کہندے نے منڈی چ جدوں مصطفیٰ پہنچے نا تے رستے چ میویں تے پئی جاندا نا مال تے او مال گلا ہو گیا سرکار نے وکھریاں وکھریاں ٹیریاں لائیاں ساڑھے تے 2 دن دی ماج ڈاک کے لائی جاندے نے منڈی بیوانہ ویکھو کیڈا چوڑا ہے کر دے کئی مجھا بڑھیاں مجھا داند لوا کے لائی جاندے آج کل مجھا نو بھی داند لگن لگ پے کئی ایڈے امترے نے اپنے بڑھے ماپے نو داند نہیں لواندے بڑھی مجھ نو داند لوا لیں دے اوہ نہ ہیرا پھریاں کریا کرو او مینو کسی نے بکرا دیتا بکرا او میں آکھیا بھی چنگا تگڑا بکرا ہے سستا بڑا بندہ پہ تو میں لے گیا تو کار جدو لگایا نا تو او ناڑو کٹیا تے پیشاب کرے پیا ہور جگہ او میں آکھاں بھی مار گئے تھاں تے بھی پیسے دے او کھیر میں پولیس وچ پائی بندہ لبیا منڈی چوں میں آکھاں مار جے مولوی لٹ لیا انہیں کہا جی اینو بن پیا سی تے اینو بن پیا سی تے جناب او ناڑو پچھو کٹ دیتا تے تائیں تانوں اینا سستا دیتا نہیں تے مان دا بکرا تانوں کہ سستا دینا سی تے اچھا وہ ناڑو لکایا کیویں وہ ہار پایا لے وہ ہار نہیں ہوندے آ وہ جڑے ہار رکھے نہیں ہوندے لوکاں نے پہنچ چونکے ہر ایک نو پائی ہوندے نے تسی بھی رکھے نے اللہ اوے وہ ہار نہیں ہو سمجھ دے خالی اوے پلاسٹک دے مالا ہن تسی بھول گئے تانوں بھی پائیاں ہی کہے نے دے ساس سورے نے تسی بھول گئے جے سارے کیوں تایا مالا پائی ہی نہ بیاہ تے اے لو یو تایا کہدا پائی سی قسمے بزرگ میرے یار نے تایا نہ پیار کرنا اچھا بھی وہ لوکی بے ایمانی تے خیر دی کر دے رہا کئی بندے اللہ معاف کرے دودھ ہوندا ماج تھلے 6 گڑویاں تے لوکاں نوں آندے نے بلے بھئی تے جاندیاں ہی 16 گڑویاں چوئیاں تے چو لیندے نے لوگ تے مڑ کے پھر او چھیاں تے آ جاندی
وہ بےمانی کرنے والا بندہ حضور دا امتی نہیں ہو سکتا نبی پاک صادق امین اچھی بولو حضور صادق امین ہر 2 نمبر شے وچ ہی ہوندے ہر 2 نمبر شے وچ جنہیں بیٹھے ذرا دھیان ہاتھ کنے بندے وعدہ کر دے اسی صادق امین نبی دا کلمہ پڑھے اسی صادق امین بنا گے انشاءاللہ سچ بولاں گے ایمانداری ورتاں گے اوہ صادق امین نبی دی اسی کلمہ پڑھے آئے سب سے اولا او اللہ ہمارا نبی پڑھو سب سے اولا او اللہ سارے پڑھو مل کے پیار نہ انشاءاللہ میں بیان کر دینا توجہ میرے وال سب سے اولا او اللہ اچھا یار اقرا حضور دی نعت پڑھو نا سارے مل کے سب سے اولا او اللہ بے اپنے مولا کا پیارا بے خلق سے اولیاء اولیاء سے رسل اور سب رسولوں سے اعلیٰ بھی سب رسولوں سے اعلیٰ میرے نبی کریم نو ماننے والو نبی پاک واپس آگئے سودا سب تو پہلا بھی کیا جنس سب تو پہلا بھی کی نفع بھی ڈبل ملے آؤ میرے نبی کریم نو ماننے والو تمہاں پہ گیاں عرب ویچے کہ محمد جا تاجر کوئی نہیں گاؤ کل بھی سچ بول داوے روزہ اودا قبولے جڑا رزق حلال نہ سیری کرے تے افطاری کرے ویرا من جین دندر اپنا احتساب کرو من سام رمضان ایمان و احتسابا غفر لہو ما تقدم من ذنبہ ایک حدیث پاک چاندہ من کام رمضان جڑے ایمان والے نے روزیاں دا قیام کر دینے رات نو قرآن پڑھ دینے سن دینے قرآن یاد کر دینے قرآن دی تلاوت کر دینے اپنا احتساب کر دے لوگوں اپنا احتساب کرو نا اللہ دے نبی فرمان دینے دنیا دے لوگوں اپنے رمضان دے اندر سخاوت زیادہ کریا کرو ماڑیاں پیار کریا کرو غریباں تے رحم کھایا کرو رشتہ داراں نال حسن سلوک کریا کرو مجھے قرآن اندہ الذین یقیمون الصلاۃ ومما رزقناہم ينفقون لوگو اللہ دے راہ تے خرچ کرنے والا بندہ ایک کوئی عام بندہ نہیں اللہ اندہ الذین یقیمون الصلاۃ ومما رزقناہم ينفقون اولئک هم المؤمنون حقا لهم درجات عند ربهم ومغفرۃ ورزق کریم ماں ختیجہ نے میرے نبی دا کلمہ پڑھیا 40 سال دی عمر چ سنیے دھیان دے نال میرے نبی نا نکاح ہویا نا 25 سال میرے محمد دی عمر ہے اج میرے نبی نے 13 سال بعد میرا نبوت دا اعلان کر دیتا وے میریاں پہنا بھی سن 15واں سال چڑھیا نا 40 سال دی عمر چ میرے محمد نے نبوت دا اعلان کیتا ہے میرا نبی پہلے بھی نبی ہے میرے نبی نو اللہ نے کدوں دا نبی بنایا کاف کنیاں منزلاں پہلیاں سن تے جدوں میرے محمد دی لوئی ہوئی سی رب لکھ دیتا ختم رسالتاں دا مٹی آدم دی ادوں اجے گوئی ہوئی سی شمشام اس مٹی نو پاگ لگے ناصر مدنی اس مٹی نو پاگ لگے اکتالی والے آؤ اس مٹی نو پاگ لگے جڑی مدتاں دی اگے موئی ہوئی سی تے
تے مکے چن چڑھیا جگ لو ہو گئی تے سونا کفر دی رات مکان آیا راہ پھلیاں جاندیاں رائیاں نوں تے سونا جنت دا راہ وکھان آیا میرا نبی آیا تے جگ تو اندھیرے مکے سونا آیا جدو سرکار نو ویکھیا ہوئے گا ہائے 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 شام دے لوگ حیران رہ گئے ہونے جدو مصطفیٰ نو ویکھیا ہو کہندے نے زلفاں نے چھلے چھلے ساری دنیا بہو سونی پر میرے مدنی تو تھلے تھلے ہلنا سونا سونے سونے نو بنایا سونے آندے مان ٹوٹ گئے سونے ورگانا دنیا تے آیا سونے آندے مان ٹوٹ گئے اور میں کہنا ناوی میرے نبی دی بیوی سیدہ خدیجہ الکبریٰ سلام اللہ علیہ نے سارا مال مصطفیٰ نو ہبہ کرتا وہ لوگو میرے نبی نے کہا اینما مثل خدیجہ میری خدیجہ دی کوئی منو مثل نظر نہیں آندی کیوں وجہ کی سی ساری خدیجہ دیاں وفاوانل آج اسلام پھلدا پھولدا پیا ہے اسلام دیاں بنیاداں چ ماں خدیجہ دا مال بھی لگا تے وفا بھی لگی ہے سارے اسلام دی بنیاد چ ماں خدیجہ دی وفا لگی ماں تے ساڈے مولوی اللہ معاف کرے ماں خدیجہ دی شان تے جمعے نہیں پڑھا رہے تہاڈے پنڈ چ مولویاں نے کنے کو جمعے پڑھائے نے ماں خدیجہ تے کنیاں شکریاں کیتیاں رات اوے ماں خدیجہ دا ذکر کرو اوے موسنا اسلام ہے موسنا کائنات ہے اور نبیاں دے سردار تے سب تو وڈا احسان ماں خدیجہ دا کہ مالدار ہوتے اور علماء بھی پڑھیا تے حضور تے اپنا سارا مال اسلام تے خرچ کر دیتا قرآن کہندا ان رحمت اللہ قریب من المحسنین واللہ یحب المحسنین لوگو اللہ پاک دا قرآن کے کہندا ہے انہو لا یضیع میرے لوگو ذرا توجہ میرے وال میریاں پہنا بھی سن میرے ویر بیٹا ادھر چیز نہ پھینکو توجہ کرو بچہ توجہ میرے وال جتنا مجمع ایمان والا حضور کی محبت میں بیٹھا ہے میں بڑا خوش نصیب ہے نبی پاک دے غلاماں نو خطاب کیتا ہے ماں خدیجہ نے جے مال تقسیم کیتا نا حضور تے واریا تے اللہ نے کیا لے خدیجہ 1500 سال بعد بھی لوگ کی تیرے تذکرے کرن گیا سیدہ خدیجہ پاک سلام اللہ علیہ صلوات اللہ علیہ عابدہ زاہدہ طیبہ تارہ آل محمد کے ماننے والو حضور دی ساری اولاد تے ماں خدیجہ دے پیٹ چ پیدا ہوئی تے او دا تذکرہ نہیں جے کر دے اوہ ماں خدیجہ دا ذکر کریا کرو ساڑی ماں نہیں گی حضرت فاطمہ الزہرا جیسی بیٹی ماں خدیجہ نہیں پالی سی ہے ماں خدیجہ دے پیٹ چ سیدہ فاطمہ جنتی عورتاں دی سردار پیدا ہوئی کوئی دی نہیں محمد دی دی ورگی بے شک فاطمہ کسے دا نہ ہوئے جمی پلی جڑی غیرت دے پردیاں ویچ جدے سر تے حیدر دی چھاں ہوئے مدنی حیدر قرار دی ہوئے بیوی تے حسن حسین دی ماں ہوئے ایویں تے نہیں جان دا زمانہ حسین نو بڑیاں شان والا اے نانا حسین دا
روزے بھی میں رکھاں گا نمازاں بھی میں پڑھاں گا پاک قرآن دی تلاوت بھی میں کراں گا کر دے تیرے نال مولا سچا وعدہ مولا سانو معاف کر دے صاف کراں گا میں تیرا دوارا جنت میرے نام کر دے سجدے بھی میں کراں گا رکو بھی میں کراں گا سجدے بھی میں کراں گا رکو بھی میں کراں گا نالے کراں گا قیام ہزاراں مولا سانو معاف کر دے ہاتھ کھڑے کر کے کہو مولا سانو معاف جڑا چاہندہ روزیاں چ معافی ملے اقرا مل کے پڑھ لو مولا سانو اللہ جڑیاں بخشیاں روحاں نے بول دیاں نہیں گناہگاراں نو بخش دے مولا سانو صاف کراں گا میں تیرا دوارا جنت میرے نام کر دے اور اگلا جملہ سنو والا مکے بھی میں جاواں گا مدینے بھی میں جاواں گا کہو انشاءاللہ مکے بھی میں اے مدینہ مسجد ہے نا مدینہ مسجد اسی مدینہ کنا پیار کرنے عالم نہ شہرہ دا سینہ لوکاں دیاں لکھ ٹھاراں ساڑی ٹھار مدینہ اے پترو اے تویز والے کو نہ جایا کرو جی میرا محبوب نہیں مانتا میں چوہے مار گولی کھا لوں گا نہر میں ڈوب جاؤں گا اللہ کی توحید پہ ایمان رکھے درود پاک پہ ایمان رکھے اللہ آپ کی عمر میں برکت فرمائے صحت علی زندگی دے جنہیں بیٹھے جے گل سننا لی توحید پہ ایمان رکھے میرا عقیدہ جڑا مدینے نہ پیار کردہ نا 5 ٹائم نماز پڑھے لال کھائے درود پاک دی زیادہ کثرت دے نال حضور تے درود بچائے اللہ بین منگیاں سب کچھ عطا کر دے گا تو ساڑھے منڈیاں دے نہیں میں نے ایڈ صدنائی پہ مرنا ہے وہ پترو وہ نیران چے ڈوب کے کتھوں مرنا ہے وہ تسی درود پڑھو تویز آلہ کو جاندے جی میں نے کوئی تویز کر دے وہ آپ ہی ہاں کر دے مار جے کچھ تویزہ نہ ہاں کراؤں تے مریم مینو نہ کہہ دے بھی تم ہی مان لا حالا میں مریم نواز نو خطاب کیتا نواز شریف نو خطاب کیتا ہے میں حکمرانہ نو خطاب کیتے میں وزیرہ نو خطاب کیتے بڑے بڑے جناب اعلیٰ جلسے کرنا ہے پر میں نہیں منے میں کہا میرے نبی نے منایا نہیں تے میں مننا نہیں کیونکہ مصور کھینچ و نقشہ جس میں اتنی صفائی ہو ادھر فرمان محمد ہو ادھر گردن جکائی ہو میرے نبی نے کہا عورت دی حکومت جائز نہیں ایسا مننی کوئی نہیں بعد پتر میرا پا کٹھی جیل جاواں گے اللہ اکبر اللہ میریاں پہنا بھی سن میرے ویر بھی سن او لوکو گل سن لو تے آنل اسی پنجاب دے سنون ساری ماننے آؤں جننے بیٹھے جے آنل اللہ میرے ملک دی حفاظت کرے صحت علی زندگی دوے تانو اللہ لوکو جننے دوست ہے باب آئے جے نبیاں دے سردار دا کلمہ پڑھ دے جے آج اپنا ایمان بنا لو کہ اساں مدینے والے نہ سچی یاری لونی ہے تو جدو بندہ اللہ دی توحید نو مان لے تے ڈولے نہ تویت نہیں بندہ گلے چ نہیں رکھ دا ایک تن میں نسخہ بھی دینا ہے جے تاڑا عقیدہ توحید ہے نا تے جڑا گلے چ تویز رکھ دا انہوں کہے بھی جدو تو تویز کرایا انہیں تیرے کو کنے لے تے انہیں کہنا جی میرے کو انہیں 5000 لیا اگلا کہندہ تیرا چلے نہ چلے تے میرا چل گیا ہی تے جے تویزاں نہ گلے پر دے ہوں دے تے بولو حکومت نو ٹیکس لاؤن دی لوڑ کی ہے ہاں جی وہ تے پہ سارے گلے چا پتویتا نہیں پر لینے پر وہ سر تانوں میں کماں گا تانوں اپنا عقیدہ بناؤ درود پاک پڑھیا کرو تے اللہ پاک دے حبیب نے فرمایا کہ اللہ تاڑی دنیا چ بھی عزت سلامت رکھے گا آخرت چ بھی سلامت رکھے گا اور میرا فتوہ ہے درود پاک پڑھن والا بندہ جنوں پھوک مارے اللہ شفا دیندہ ہے وہ مستجاب الدعوات بن جاندہ ہے
درود پاک پڑھن والے بندے نو اللہ اتنی عزت دے دیندا ہے کہ جڑی دعا منگدا اللہ قبول کر لے. کثرت نہ درود پاک پڑھیا کر اللہم صلی علی محمد وآلے. حضور دی آل بھی تانوں گولا واجدہ وچ آلے محمد کٹ دیندے جی. کئی آلے محمد نو وچوں کٹ دیندے, کئی پڑھ دینے صلی اللہ علیہ وسلم. وہ چلیا جا آلے محمد تے اگر تو درود نہیں پڑھنا تیرے نبی نہ پیار کا دا. اللہ کہندا میرے نبی تے درود پڑھو, میرا نبی کہندا میری آل تے درود پڑھو. تے اس واسطے محمد و آل محمد جدوں بھی درود پڑھنا حضور دی آل تے بھی درود پڑھنا. اگر تسی آل محمد نہ پیار نہ کیتا تے بیڑا پار نہیں ہونا. عظمت آل نبی بھول نہ جانا لوگو, عظمت آل نبی بھول نہ جانا کبھی, دیکھنا غیروں کی بات میں آنا نہ کبھی. اور میں کہنا میں علی دا پیارا اے تے فاطمہ دا چینے, ویڑے وچ نانے نال کھیڑدا حسین. حسین میری اکھیاں دی ٹھنڈ نال چین, رب دے سوہ لکو اے مدنی دا کہنے. میں حسین وچوں میرے چوں حسین. حسین دے دیوانے آندی 41 وچ 11:15 سجے کھبے لیندے چڑھ دے بوئے تک لگی ہوئی لینے. ویڑے وچ نانے نال کھیڑدا حسین.